زہرا تیرے پتراں دے احسان بتھیرے نے زہرا تیرے پتراں دے احسان بتھیرے نے سیدہ تیرے پتراں دے احسان بتھیرے سیدہ تیرے پتراں دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے اکبر دی عذاب ورگی دیسی نہ عزا کوئی اکبر دی عذاب ورگی دیسی نہ عزا کوئی انج دین مسیتاں وچ آزان بتھیرے نے انج دین مسیتاں وچ آزان بتھیرے نے اکبر دی عذاب ورگی دیسی نہ عزا کوئی اکبر دی عذاب ورگی دیسی نہ عزا کوئی نت دین مسیتاں وچ نت دین مسیتاں وچ آزان بتھیرے نے آزان بتھیرے نے اکبر دی عذاب ورگی دیسی نہ عزا کوئی اکبر دی عذاب ورگی دیسی نہ عزا کوئی نت دین مسیتاں نت دین مسیتاں وچ آزان بتھیرے نے آزان بتھیرے نے نت دین مسیتاں وچ آیا اے خدا بلو قرآن اکلا آیا اے خدا بلو قرآن اکلا پر سیدہ دے گھرانے ہاتھ چھک لیا سیدہ دے گھرانے وچ قرآن بتھیرے نے قرآن بتھیرے نے سیدہ دے پتراں آیا خدا بلو قرآن اکلا آیا خدا بلو قرآن اکلا آیا خدا بلو قرآن اکلا پر سیدہ دے گھرانے یار میں ہاتھ جوڑدا ایک واری سجاد پانچ انگلاں چوک کے کہہ دے یار سیدہ دے گھرانے وچ قرآن بتھیرے نے سیدہ دے گھرانے وچ قرآن بتھیرے نے سیدہ دے گھرانے وچ قرآن بتھیرے نے آیا خدا بلو قرآن اکلا آیا خدا بلو قرآن اکلا پر
سیداں دے گھرانے وچ قرآن بتھیرے نے سیداں دے گھرانے وچ قرآن بتھیرے نے سیداں دے گھرانے وچ قرآن بتھیرے نے کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا مینوں او کوئی دسدا نہیں دنیا ہے ہی کوئی نہیں حسنین جیا مینوں انج صاحب کردار تے انسان بتھیرے نے انج صاحب کردار تے انسان بتھیرے نے انج صاحب کردار تے انسان بتھیرے نے اکبر دی عذاب ورگی اکبر اونج دین مسیطا ہاتھ چک لئی اونج دین مسیطا وچ آزان بتھیرے نے آزان بتھیرے نے اونج دین مسیطا وچ اکبر دی عذاب کی کیسی نہ عذا کوئی اکبر دی عذاب کی دیسی نہ عذا کوئی اکبر دی عذاب کی دیسی نہ عذا کوئی اونج دین مسیطا وچ اونج دین مسیطا وچ آزاد بتھیرے آزاد بتھیرے اسے لئی تے پہلی لائن چ کہے کہ سیدہ تیرے پتران ایک باری کہہ دو یار ایک باری کہہ دو سیدہ تیرے پتران نے احسان بتھیرے نے سیدہ تیرے پتران نے احسان بتھیرے نے سیدہ تیرے پتران نے احسان بتھیرے سیدہ تیرے پتران نے احسان بتھیرے نے سیدہ تیرے پتران نے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے اکبر دی عذاب ورگی دیسی نہ عذا کوئی انج دین مسیطاں وچ آزان بتھیرے
نے انج دین مسیحاں وچ آزان بتھیرے نے اکبر دی عزا ورگی دیسی نہ عزا کوئی اکبر دی عزا ورگی دیسی نہ عزا کوئی نت دین مسیحاں وچ نت دین مسیحاں وچ آزان بتھیرے نے آزان بتھیرے نے اکبر دی عزا ورگی دیسی نہ عزا کوئی اکبر دی عزا ورگی دیسی نہ عزا کوئی نت دین مسیحاں نت دین مسیحاں وچ آزان بتھیرے نے آزان بتھیرے نے نت دین مسیحاں وچ آیا خدا بلو قرآن اکلا آیا خدا بلو قرآن اکلا پر سیدہ دے گھرانے ہاتھ چک لیا سیدہ دے گھرانے وچ قرآن بتھیرے نے قرآن بتھیرے نے سیدہ دے پتران آیا خدا بلو قرآن اکلا آیا خدا بلو قرآن اکلا آیا خدا بلو قرآن اکلا پر سیدہ دے گھرانے یار میں ہاتھ جوڑدا ایک باری سجاد پانچ انگلاں چوک کے کہہ دے یار سیدہ دے گھرانے وچ قرآن بتھیرے نے سیدہ دے گھرانے وچ قرآن بتھیرے نے سیدہ دے گھرانے وچ قرآن بتھیرے نے آیا خدا بلو قرآن اکلا آیا خدا بلو قرآن اکلا پر سیدہ دے گھرانے وچ قرآن بتھیرے سیدہ دے گھرانے وچ قرآن بتھیرے نے سیدہ دے گھرانے وچ قرآن بتھیرے نے کوئی دسدا نہیں دنیا تے صاحب کردار تے انسان بتھیرے نے انج صاحب کردار تے انسان بتھیرے نے انج صاحب کردار تے انسان بتھیرے نے اکبر دی عذاب ورگی
اکبر اونج دین مسیطا ہاتھ چوک لئی اونج دین مسیطا وچ آزان بتھیرے نے آزان بتھیرے نے اونج دین مسیطا وچ اکبر دی عذابر کی کیسی نازا کوئی اکبر دی عذابر کی دیسی نازا کوئی اکبر دی عذابر کی دیسی نازا کوئی اونج دین مسیطا وچ اونج دین مسیطا وچ آزاد بتھیرے آزاد بتھیرے اسے لئی تے پہلی لائن چ کہے کہ سیدہ تیرے پتران ایک باری کہہ دو یار ایک باری کہہ دو سیدہ تیرے پتران نے احسان بتھیرے نے سیدہ تیرے پتران نے احسان بتھیرے ہاں سیدہ تیرے پتران نے احسان بتھیرے سیدہ تیرے پتران